اسماعیل، اے موسیٰ، اے داؤد، اے سلیمان، اے موسیٰ، اے عیسیٰ، دسنا جانا رب کائنات نے 1,24,000 کم و بیش نبیاں اس دنیا تے بھیجیا، انہاں دے سونے سونے نام بھی رکھے، لیکن جدو انہاں نو خطاب کیتا، جدو انہاں نو مخاطب ہویا، اللہ نے انہاں دے نام لے کے پکارے آئے کہ اے آدم، اے نوح، اے شیس، اے ابراہیم، اے اسماعیل، اے داؤد، اے سلیمان، اے موسیٰ، اے عیسیٰ، لیکن جدو باری آئی آمینہ دے لال دی، عبداللہ دے چند دی، حسنین دے نانا دی، زہرا دے پاپا دی، تیرے تے میرے کریم آقا دی، خالق نے فرمایا اے میرے محبوب باقی نبیاں دے میں نا لے کے پکاردا رہیا وا، میں انہاں دے ناواں نال مخاطب ہوندا رہیا وا، سونیا تو میرا لاڈلا ہے، تو میرا حبیب ہے،